إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. آمنت بالله صدق الله العظيم. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. میں تو اس قابل نہ تھا، میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا، تو نے اپنے گھر بلایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا، تو نے اپنے گھر بلایا. میں تو اس قابل نہ تھا، اپنا دیوانہ بنایا. میں تو اس قابل نہ تھا، اپنا دیوانہ بنایا. میں تو اس قابل نہ تھا، گرد کعبے کے پھرایا. میں تو اس قابل نہ تھا، گرد کعبے کے پھرایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا. مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا. مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا. جام زمزم کا پلایا. میں تو اس قابل نہ تھا، جام زمزم کا پلایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا. میری کوتاہی کی تیری یاد سے غافل رہا. میری کوتاہی کہ تیری یاد سے غافل رہا. اور نہیں تو نے بلایا. میں تو اس قابل نہ تھا، پر نہیں تو نے بلایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا. خاص اپنے در کا رکھا تو نے اے مولا. خاص اپنے در کا رکھا تو نے اے مولا. مجھے یوں نہیں در در پھرایا. میں تو اس قابل نہ تھا، یوں نہیں در در پھرایا. میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا. میں تو اس قابل نہ تھا. میں نے نہ تھا راہ تو نے میری دستگیری کی. میں کہ تھا راہ تو نے میری دستگیری کی.
تو ہی یاد تو ہی مجھ کو راہ پہ لایا، میں تو اس قابل نہ تھا، تو ہی مجھ کو راہ پہ لایا، میں تو اس قابل نہ تھا۔ بہا گیا میری زباں کو ذکر اللہ کا، بہا گیا میری زباں کو ذکر اللہ کا، یہ سبق کس نے پڑھایا، میں تو اس قابل نہ تھا، یہ سبق کس نے پڑھایا، میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا، میں تو اس قابل نہ تھا۔ سبحان تیری رحمت تیری شفقت سے ہوا مجھ کو نصیب، تیری رحمت تیری شفقت سے ہوا مجھ کو نصیب، گنبد خضرا کا سایہ میں تو اس قابل نہ تھا، گنبد خضرا کا سایہ میں تو اس قابل نہ تھا، شکر ہے تیرا خدایا، میں تو اس قابل نہ تھا۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ بے خود کیے دیتے ہیں انداز حجابانہ، بے خود کیے دیتے ہیں انداز حجابانہ، عادل میں تجھے رکھ لوں اے جلوہ جانانا، عادل میں تجھے رکھ لوں اے جلوہ جانانا، بے خود کیے دیتے ہیں، اتنا تو کرم کرنا اے چشم کریمانہ، اتنا تو کرم کرنا اے چشم کریمانہ، جب جان لبوں پر ہو آپ سامنے آ جانا، جب جان لبوں پر ہو آپ سامنے آ جانا، بے خود کیے دیتے ہیں، دنیا میں مجھے تو نے جب اپنا بنایا ہے، دنیا میں مجھے تو نے جب اپنا بنایا ہے، محشر میں بھی کہہ دینا یہ ہے میرا دیوانہ، محشر میں بھی کہہ دینا یہ ہے میرا دیوانہ، بے خود کیے دیتے ہیں، پینے کو تو پی لوں گا پر شرط ذرا سی ہے، پینے کو تو پی لوں گا پر شرط ذرا سی ہے،
अजमेर का साकी हो, बगदाद का मैहाना अजमेर का साकी हो, बगदाद का मैहाना बेहुद किए देते हैं। जी चाहता है बेजू तोहफे में उन्हें आंखें, जी चाहता है बेजू तोहफे में उन्हें आंखें, दर्शन का तो दर्शन हो, नजराने का नजराना, दर्शन का तो दर्शन हो, नजराने का नजराना बेहुद किए देते हैं। मैं होश वहवाश अपने इस बात पे खो बैठा, मैं होश वहवाश अपने इस बात पे खो बैठा, हंस के कह जो तुमने आया मेरा दीवाना, हंस कर जो कहा तुमने आया मेरा दीवाना बेहुद किए देते हैं। क्यों आँख मलाई थी, क्यों आग लगाई थी, क्यों आँख मिलाई थी, क्यों आग लगाई थी, अब रूह को छुपा बैठे करके मुझे दीवाना, अब रूह को छुपा बैठे करके मुझे दीवाना बेहुद किए देते हैं। बेदम मेरी किस्मत में सजदे हैं इसी दर के, बेदम मेरी किस्मत में सजदे हैं इसी दर के, छोटा है न छूटेगा संगे दरे जाना ना, छूटा है न छूटेगा संगे दरे जाना ना बेहुद किए देते हैं। अंदाज है जावाना अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह।
جب وقت نظر دیدار عطا کرنا، دیدار عطا کرنا۔ اے نور خدا آ کر آنکھوں میں سما جانا، یا در پہ بلا لینا، یا خواب میں آ جانا۔ اے نور خدا آ کر آنکھوں میں سما جانا، یا در پہ بلا لینا، یا خواب میں آ جانا۔ ہے پردہ نشی دل کے پردے میں رہا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا۔ میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا کا، میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا میرے آقا، روشن میری تربت کو اے نور خدا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا۔ ہے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا۔ چہرے سے ضیا پائی ان چاند ستاروں نے، اس در سے شفا پائی دکھ درد کے ماروں نے، چہرے سے ضیا پائی ان چاند ستاروں نے، اس در سے شفا پائی دکھ درد کے ماروں نے، آتا ہے انہیں صبر ہر دکھ کی دوا کرنا، جب وقت نظر آئے دیدار عطا کرنا،
یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کڈا سونا نام محمد دا کڈا سونا نام محمد دا اس نام دیا ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیا ریساں کون کرے دو جگ تے سایہ رحمت دا دو جگ تے سایہ رحمت دا اس چھاویاں ریساں کون کرے دو جگ تے سایہ رحمت دا اس چھاں دیا ریساں کون کرے کڈا سونا نام محمد دا ہر ذرہ نور حزینہ ہے شہراں چو شہر مدینہ ہے ہر ذرہ نور حزینہ ہے شہراں چو شہر مدینہ ہے جتھے روزہ کملی والے دا جتھے روزہ کملی والے دا اس تھا دیا ریساں کون کرے جتھے روزہ کملی والے دا اس تھا دیا ریساں کون کرے کڈا سونا نام محمد دا واباغ حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدا دا واباغ حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدا دا جدی گود چ والی کوثر دا جدی گود چ والی کوثر دا اس ماں دیا ریساں کون کرے جدی گود چ والی کوثر دا اس ماں دیا ریساں کون
ਮੁਹੰਮਦ ਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੋ ਸੋਨੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਉਹਨਾਂ ਸੁਣ ਕੇ ਸੀਸ ਨਵਾਇਆ ਏ ਜੋ ਸੋਨੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਏ ਉਹਨਾਂ ਸੁਣ ਕੇ ਸੀਸ ਨਵਾਇਆ ਏ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਯਾਰਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ ਲੱਖ ਗਜ਼ਲ ਕਸੀਦੇ ਪੜਦਾ ਰਹੋ ਗੀਤਾਂ ਦੀਆਂ ਪੌੜੀਆਂ ਚੜਦਾ ਰਹੋ ਲੱਖ ਗਜ਼ਲ ਕਸੀਦੇ ਪੜਦਾ ਰਹੋ ਗੀਤਾਂ ਦੀਆਂ ਪੌੜੀਆਂ ਚੜਦਾ ਰਹੋ ਪਰ ਯਾਰ ਜ਼ਹੂਰੀ ਸੋਨੇ ਦੀਆਂ ਪਰ ਯਾਰ ਜ਼ਹੂਰੀ ਸੋਨੇ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ ਪਰ ਯਾਰ ਜ਼ਹੂਰੀ ਸੋਨੇ ਦੀਆਂ ਨਾਤਾਂ ਦੀਆਂ ਰੀਸਾਂ ਕੌਣ ਕਰੇ ਕਿੱਡਾ ਸੋਹਣਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਦਾ بلغ المولى بكماله كشف الدجى بجماله حسن جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله وہی لامکان کے مکی ہوئے وہی لامکان کے مکی ہوئے سر عرش تخت نشین ہوئے سر عرش تخت نشین ہوئے وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ نبی ہے جس کے ہے یہ مقام وہ خدا ہے جس کا مکان نہیں بالغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ باخدا خدا کا یہی ہے در باخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی
कर नहीं और कोई मफर मकर जो वहाँ से हो यही आके हो जो वहाँ से हो यही आके हो जो यहाँ नहीं तो वहाँ नहीं बाला गल्ला बेकमाले काशबद्दु जाबे जमाले हासो नजमीरो सारे सल्लु अलैहि व आलिहि सल्लु अलैहि व आलिहि वही लामकां के मकी हुए वही लामकां के मकी हुए सरे अर्श तख्त नशी हुए सरे अर्श तख्त नशी हुए वो नबी है जिसके है ये मकान वो नबी है जिसके है ये मकान वो खुदा है जिसका मकान नहीं वो जमील है वो हसीन है वो जमील है वो हसीन है वो खुदा का नूर मुबीन है वो खुदा का नूर मुबीन है उसे कैसे खुद सा बशर कहूँ उसे कैसे खुद सा बशर कहूँ ये जहान जिसका गुलाम है वो ही दो जहां का है आसरा वो ही दो जहां का है आसरा वो ही हर नजर का सरूर है वो ही हर नजर का सरूर है वो ही चश्मे मूसा की आरज़ू वो ही चश्मे मूसा की आरज़ू वो ही तूर है वो ही नूर है कभी अर्श पर कभी फर्श पर कभी अर्श पर कभी फर्श पर कभी फिर ज़मीन से है अर्श पर कभी फिर ज़मीन से है अर्श पर कभी तर लहू से है एड़ियाँ कभी तर लहू से है एड़ियाँ कभी लामकां भी है राह गुजर तू कहाँ कहाँ मेरा ताजवर तू कहाँ कहाँ मेरा ताजवर तू जमीन पर है वो अर्श पर तू जमीन पर है वो अर्श पर जो मेरे नबी की है गुफ्तगू जो मेरे नबी की है गुफ्तगू वो तमाम हक का कलाम है मैं निसार तेरे
یوں تو کس کو زبان نہیں، ملی یوں تو کس کو زبان نہیں، وہ سوہن ہے جس میں سوہن نہ ہو، وہ سوہن ہے جس میں سوہن نہ ہو، وہ بیان ہے جس کا بیان نہیں، بالا غلولا بے کمال ہی، کاشف تجھا بے جمال ہی، حسن جمیع حسان ہی، صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ جو رہا تھا عرش برین پر، جو رہا تھا عرش برین پر، وہی چاند اترا زمین پر، وہی چاند اترا زمین پر، ہو حلیمہ تجھ کو مبارک، ہو حلیمہ تجھ کو مبارک، یہی انبیاء کا امام ہے، تیرے آگے یوں ہے دبے لچے، تیرے آگے یوں ہے دبے لچے، فصحا عرب کے بڑے بڑے، فصحا عرب کے بڑے بڑے، کوئی جانے منہ میں زبان نہیں، کوئی جانے منہ میں زبان نہیں، نہیں بلکہ جسم میں جان نہیں، یہ خوشی بھی کتنی عظیم ہے، یہ خوشی بھی کتنی عظیم ہے، تیرے گھر میں ذکر حبیب ہے، تیرے گھر میں ذکر حبیب ہے، تو نبی سے کتنا قریب ہے، ہم نبی سے کتنے قریب ہیں، یہ تو اپنا اپنا نصیب ہے، یہ سما بھی کتنا عظیم ہے، یہ سما بھی کتنا عظیم ہے، کہ یہاں پہ ذکر حبیب ہے، کہ یہاں پہ ذکر حبیب ہے، ہم خدا سے کتنے قریب ہیں، ہم خدا سے کتنے قریب ہیں، یہ تو اپنا اپنا نصیب ہے، میں تھا کیا مجھے کیا بنا دیا، میں تھا کیا مجھے کیا بنا دیا، مجھے عشق احمد عطا کیا، مجھے عشق احمد عطا کیا، ہو بلا حضور کی یاد کا، ہو بلا حضور کی یاد کا، مجھے جینا مرنا سکھا دیا، اسے کوئی ڈر ہے نہ کوئی غم، اسے کوئی ڈر
ہے نہ کوئی غم، ہے نبی کے جس پہ نگاہ کرم، ہے نبی کے جس پہ نگاہ کرم، ہے وہ ہر نگاہ میں محترم، ہے وہ ہر نگاہ میں محترم، جو غلام آل رسول ہے، بالغ العلا بکمالہ، کشف الدجی بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ، صلوا علیہ وآلہ۔ کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جہاں دو جہاں فدا، نہ بس ایک جہاں دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، دو جہاں سے بھی نہیں جی برا، کروں کیا کروڑوں جہاں نہیں، ہو درود تجھ پہ بھی آمینہ، ہو درود تجھ پہ بھی آمینہ، تیرے لال پر بھی سلام ہو، تیرے لال پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، تیری گود کتنی عظیم ہے، ملا جس کو ماہ تمام ہے، کروں مدح اہل دول رضا، کروں مدح اہل دول رضا، پڑے اس بلا میں میری بالا، پڑے اس بلا میں میری بالا، میں گدا ہوں اپنے کریم کا، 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 میں گدا ہوں اپنے کریم کا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے کریم کا۔ مجھے مت کہو کہ غریب ہے، مجھے مت کہو کہ غریب ہے، میرا سب سے اونچا نصیب ہے، میرا سب سے اونچا نصیب ہے، میں تو بس گدائے رسول ہوں، میں تو بس گدائے رسول ہوں، مجھے کیا زمان
आए घड़ी घड़ी, वो घड़ी भी आए घड़ी घड़ी, तेरे दर पे हो मेरी हाज़री, तेरे दर पे हो मेरी हाज़री। मैं कहूँ गुलाम हूँ आपका, मैं कहूँ गुलाम हूँ आपका, वो कहेंगे हमको कबूल है। मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का। जिसे चाहा दर पे बुला लिया, जिसे चाहा दर पे बुला लिया, जिसे चाहा अपना बना लिया, जिसे चाहा अपना बना लिया। ये बड़े करम के हैं फैसले, ये बड़े करम के हैं फैसले, ये बड़े नसीब की बात है। मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का। ना तो मेरा कोई कमाल है, ना तो मेरा कोई कमाल है, ना दहल है इसमें गरूर का, ना दहल है इसमें गरूर का। मुझे रखते हैं वो निगाह में, हमको रखते हैं वो निगाह में। ये करम है मेरे हजूर का। मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का, मैं गदा हूँ अपने करीम का। मेरा दीन पाराए ना नहीं, वो कमाले हुस्ने हजूर है, वो कमाले हुस्ने हजूर है। के गुमाने नक्श जहां नहीं, के गुमाने नक्श जहां नहीं। यही फूल हार से दूर है, यही फूल हार से दूर है। यही शम्मा है कि धुआं नहीं। बाला गल्ला बेकमाल ही कशफ दुजा बेजमाल ही। हसो नजमी यो हिसाल ही। सल्लु अलैहि व आलिहि, सल्लु अलैहि व आलिहि। मुस्तफा जाने रहमत लाखों सलाम शमाए बज़ में हिदायत पे
ہدایت پہ لاکھوں سلام جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام پتلی پتلی گولے قدس کی پتیاں پتلی پتلی گولے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہ لاکھوں سلام کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی کس کو دیکھا یہ موسیٰ سے پوچھے کوئی آنکھ والوں کی ہمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام دور و نزدیک سے سننے والے وہ کان دور و نزدیک سے سننے والے وہ کان گانے لالے کرامت پہ لاکھوں سلام زبان جس کو سب کن کی کنجی کہیں وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جس کو بارے دو عالم کی پرواہ نہیں اور جس کو بارے دو عالم کی پرواہ نہیں ایسے بازو کی قوت پہ لاکھوں سلام شہر یار حرم تاجدار حرم شہر یار حرم تاجدار حرم نوبہار شفاعت پہ لاکھوں سلام جس کے ماتھے شفاعت کا سے
رہا وہ جس کے ماتھے شفاعت کا سہرا رہا اس جبین سعادت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام سیدہ زہرا طیبہ طاہرہ سیدہ زہرا طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام جس کے نانا نبی اور بابا علی اور جس کے نانا نبی اور بابا علی اور جس کی ماں فاطمہ اور بھائی حسن اور جس کی ماں فاطمہ اور بھائی حسن اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام غریبوں کے آقا پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدقہ آل رسول یہ سلام آجزانہ ہو قبول دست بستہ ہیں کھڑے آقا جی حاضر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر بسم الله الرحمن الرحيم انا اعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر بسم الله الرحمن الرحيم لإلاف قريش إلافهم رحلة الشتاء والصيف فليعبد رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب إلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وأنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك المفلحون إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا خادم الرجال ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم صلى الله على محمد صلى الله عليه وآله وسلم صلى الله على حبيبه محمد وعلى آله وسلم سيدنا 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 كريم صلى الله عليه وآله وسلم صلى الله تعالى عليه وآله وسلم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ایک دفعہ سورۃ فاتحہ شریف تریوری سورۃ اخلاص پانچ دفعہ کریمہ سارے پڑھ کے ملے بسم اللہ جی قبول کی جو کچھ پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد یا مومن یا مومن یا مؤمن یا مؤمن یا اول یا آخر یا باقی یا بدیع یا بدیع یا جامع یا جامع یا حنان یا منان یا رزاق یا رزاق یا فتاح یا فتاح یا مجید یا مجید یا رقیب یا رقیب یا وہاب یا وہاب یا رب یا رب یا ربنا اللہ المستعان واللہ المستعان یا نافع یا رافع یا نافع یا رافع یا جبار یا قہار یا غنی یا مغنی یا غنی یا مغنی یا رزاق یا سلام یا سلام یا لطیف یا لطیف یا لطیف یا لطیف یا رعوف یا رعوف یا غفور یا غفور یا غفار یا غفار یا ستار یا غفار یا ہادی یا منتقم یا منتقم یا متکبر یا حاکم یا حاکم یا حاکم یا حکیم
یا رحیم یا رحیم یا رحیم یا کریم یا کریم یا کریم یا کریم یا خالق یا مصور یا جمیل یا لطیف یا قوی یا عزیز یا سلام یا سلام یا سلام یا حافظ یا حفیظ یا ناصر یا نصیر یا حی یا حی یا حی یا حی یا حی یا واجد یا ماجد یا بر یا بر یا بر یا باری یا باری یا باری یا باری یا رحیم یا رحیم یا کریم یا کریم یا کریم یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین یا حلیم یا حلیم یا علی یا علی یا علی یا علی یا رحیم یا رحیم یا کریم یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین یا رحم الراحمین خیر الراحمین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذا الجلال والاکرام بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذا الجلال والاکرام بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذا الجلال والاکرام یا پاک پروردگار عالم توڑی دیتی توفیق نال اس محفل پاک جنہ بھی ذکر پاک کیتا گیا ہے یا مولا کریم جو دوستاں بیلیاں نے درود شریف نظرانہ سرکار کی بارگاہ پیش کیتا جو نہ پڑھ کے میرے ملک کیتا تلاوت کلام پاک نعت شریف پڑھی کی درود السلام حضور کی بارگاہ اقدس پیش کیتا گیا او دے وچ صحیح لفظاں دا ثواب یا اللہ جو میں کلمہ کلام پڑھے او دے وچ صحیح لفظاں دا ثواب یا اللہ جی مزید 5 قرآن پاک دا بھی ثواب اور مزید 1 لاکھ دفعہ دا مزید درود پاک دا بھی ثواب اور 3000 دفعہ استغفار دا بھی ثواب آمین اور یا پروردگار عالم جو کوئی لنگر شریف پیش کیتا جا رہا ہے او دا بھی ثواب یا اللہ یہ سارے دا سارا ثواب ہدیۃ تو فتن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ پیش کر دیں یا اللہ تہاڈی بارگاہ پیش کرنے ہیں یا اللہ جی نے اپنی شان دے مطابق قبول فرما کے اپنی شان دے مطابق اجر و ثواب عطا فرماؤ یا اللہ یہ سارے دا سارا ثواب بالخصوص نبی پاک علیہ الصلوۃ والسلام دی روح نو سہل ثواب کر دیں یا پروردگار نے اپنی بارگاہ قبول اور منظور عطا فرماؤ یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی بارگاہ قبول اور منظور عطا فرماؤ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سونے والدین کریمین نبی پاک علیہ السلام کی ازواج مطہرہ نبی پاک علیہ السلام کی بیٹیاں بیٹے صحابہ کرام صحابیات تبع تابعین شہید کربلا شہید احد شہید بدر حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار وسلم دی روزے میں شرط کرنے دے جتنے بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین سب مومن مومنات دی روح سہل ثواب کر دیں بالکل نبی پاک علیہ السلام دے یار حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق حضرت عثمان غنی علی کرم اللہ وجہہ آپ دن واسے امام حسن امام حسین پیندر پاک 12 امام بالخصوص امام جعفر صادق حضرت غازی عباس علمدار دے روح سہل ثواب کرنے حضور کی متبل خصوص حضور غوث پاک رضی اللہ تعالیٰ نے روح سہل ثواب کر دیں یا اللہ جی دنیا تو لا وارث مومن مومنات ٹور گئے یا اللہ جی نے پیچھے کوئی فاتحہ شریف ہنے والا کوئی نہیں انہاں سب مومن مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں یا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ نبی بالخصوص میرے جد امجد حضور قبلہ عالم سرکار سید ظریف حسین شاہ آپ دے والدین کریمین نانک والد دادا وال آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے آپ دی اولاد اور آپ دی مرید ہیں حضور قبلہ عالم سرکار سید میرا علی حیدرآباد شاہ میرا علی اصغر شاہ میرا علی اکبر شاہ سید قائم علی شاہ سید قادر حسین شاہ سید چراغ علی شاہ یا پروردگار نے سارے بزرگان دے دربارے اندر جننے بھی دفن مومن مومنات آپ دی اولاد آپ دی مرید ہیں انہاں دی روح نو سہل ثواب کر دیں یا اللہ بالخصوص قبلہ عالم سرکار سید میرا علی حیدرآباد شاہ میرا علی اصغر شاہ رحمۃ اللہ میرا علی اکبر شاہ رحمۃ اللہ آپ دے والدین کریمین آپ دی زوجہ آپ دی بیٹیاں بیٹے آپ دی اولاد آپ دی مرید ہیں اور حضور قبلہ سرکار میران اس کے شاہ رحمۃ اللہ جڑی اولاد ندیر دفن ہے مومن اکریم دی روح سہل ثواب کرتے ہیں اور یا اللہ ساڈے مائی صاحب گھر والے دفن مومن دی روح انہاں دے آلے والے جن دفن دی روح بھی سہل ثواب کرتے ہیں یا اللہ جی جتھے بھی میرے جد امجد دفن مولا کریم جو انہاں دے آلے والے دفن ہے مولا کریم جو انہاں دا مریدین عقیدت مند ہے اور انہاں دا عقیدت مند جڑے قبرستان دفن ہے مولا کریم انہاں دی روح سہل ثواب کرتے ہیں اور جو انہاں دے آلے والے مولا کریم انہاں دی روح بھی سہل ثواب کر دیں یا پروردگار بالخصوص میری دادی جی میرے پردادی جی میرے نانی جی میرے نانا جی میرے چارے خالہ جی میرے پھوپھی جی میرے پھوپڑا میری مامی ماما نعیم شاہ سید ظہور شاہ رحمۃ اللہ دے روح سہل ثواب کر دیں یا اللہ جی گلنار پٹھان فضل اللہ قادر دے روح صوفی محمد اسلم انہاں دے والدین صوبیدار بشیر اور انہاں دے بابا پولا ٹھیکیدار دی بیوی دے علی خانہ جن دنیا دے والے دے دفن دے روح سہل ثواب کر دیں حضور قبلہ عالم سرکار سید غلام حسن شاہ سید غلام علی شاہ سید ہاشم حسین شاہ سید میرا محمد فاضل علی شاہ سید قطب حسین شاہ سید گل بادشاہ سید گامے شاہ
سید عاشق حسین شاہ، مشتاق حسین شاہ، فیاض حسین شاہ، الطاف حسین شاہ، شبیر حسین شاہ، بشیر حسین شاہ، قلب حسنین، نظر حسین شاہ، خادم حسین شاہ، سردار حسین شاہ، احمد حسین شاہ، مشتاق حسین شاہ، گل بادشاہ، سید میرا شاہ، سید باقر شاہ، محمد شاہ، یا اللہ جڑے انہاں دے آلے دوالے دفن میں روح نے سیل ثواب کر دی یا اللہ سید ریاض شاہ، فدا شاہ دی روح نے سیل ثواب کر دی یا پروردگار نوگزے دے روح نے سیل ثواب کر دی، باب مست دے روح نے سیل ثواب، خطوط دے روح نے سیل، سلیمان پارس دے روح نے سیل ثواب کر دی یا اللہ جی بالخصوص میرے والد گرامی رحمت اللہ پاک دے روح نے سیل ثواب کر دیں اور آپ دے وسیلہ جمیلہ دے جننے بھی آپ دے آلے دوالے دفن انہاں سب مومن مومنات اور آپ دے مریدین، آپ دے والدین دے مریدین، آپ دے دادا پاک دے پردادا دے جو بھی انہاں دے قدرت من کیتے چاہے دفن سب مومناں دی روح نوں سیل ثواب کر دیں اور انہاں دے وسیلے نال جو انہاں دے آلے دوالے دفن انہاں سب مومناں دی روح نوں بھی سیل ثواب کر دیں آمین یا اللہ جی بابا میٹھے دے روح نوں سیل ثواب کر دیں، حافظ مقیم دے روح نوں سیل ثواب کر دیں یا اللہ حنیف میاں حنیف دے روح نوں سیل ثواب، غلام رسول دے روح نوں سیل ثواب کر دیں، اسلم دے روح نوں، خالق دے روح نوں سیل ثواب کر دیں، قلب علی دے روح نوں سیل ثواب کر دیں، مہدی دے روح نوں سیل ثواب کر دیں، اللہ دیتا دے روح نوں، خالق دے روح نوں سیل ثواب کر دیں، چودھری دی بیوی دے روح نوں سیل ثواب کر دیں، بشیری دے روح نوں سیل ثواب کر دیں، بشرا دے والد دے روح نوں سیل ثواب کر دیں یا پروردگار عالم جننے بھی میرے بزرگاں دے تعلق والے یا اللہ جی جننے بھی میرے دادا پاک دے تعلق والے مولا کریمہ انہیں سب عقیدت منداں دی روح نوں سیل ثواب کر دی یا پروردگار صاحب دی تربت تے کروڑا حرم تا فرما انسان ان کو جو خطا ہوئی اپنے پیارے محبوب دے نلانے پاک دے صدقے یا اللہ یوسف درگزر فرما یا اللہ بالخصوص میرے پیرو مرشد سید ضیاء الاسلام شاہ سرکار رحمۃ اللہ پاک اور آپ دے وسیلہ جمیلہ نال آپ دی والدہ ماجدہ، آپ دے والد گرامی، آپ دی دادی پاک، دادا پاک، آپ دی زوجہ، آپ دی پھوپھی جی، آپ دے ماما جی، آپ دے تینوں بھائی چان پیر فخر احمد رضا اور جننے بھی آپ دے آلے دوالے دفن جننے مرید دنیا سے فرما کے سیل ثواب کرنے حضرت ابراہیم، حضور خواجہ حمید الدین سیالی، حضور خواجہ قمر الدین سیالی، حضرت ضیاء محمد الدین شمس العارفین شاہ سلیمان توسوی، حضور خواجہ نور محمد محربی فخر جہاں، حضرت پیر اسماعیل شاہ محمد حسین شاہ گلنگور حسین شاہ عثمان شاہ میاں شیر محمد شرک پوری، بابا فرید بختار قاطی صابر صاحب کلی عثمان ہرونی، حضور خواجہ محی الدین چشتی نظام الدین اولیاء باقی باللہ، اعلیٰ حضرت فاضل بریلوی تاج و شریعہ میاں میر صاحب میر خسرو، حضور داتا گنج بخش دمنی سرکار میاں محمد بخش امام بر سرکار لال شاہ بادشاہ شہباز کلندر، بہاؤدین زکریا ملتانی شاہ رکن عالم شاہ شمس تبر شہاب الدین سروردی، حضرت سلطان باہو، حضرت باجی بستامی جنید بغدادی، مولانا نظیم امام اقدالی، امام شافعی، امام احمد، امام یوسف، امام ابو حنیفہ، حضرت باقی باللہ رحمۃ اللہ دے روح سیل ثواب کر دیا، مرزا الفیض ثانی رحمۃ اللہ دے روح سیل ثواب کر دیا، زندہ مدار دے روح سیل ثواب کر دیا، بندہ نواز دے روح سیل ثواب کر دیا، خواجہ نصیر دہلوی رحمۃ اللہ دے روح سیل ثواب، چشتی رحمۃ اللہ دے روح سیل ثواب کر دیا، بابا تاج الدین دے روح، بابا وارث دے روح سیل، چودہ لاولی دریائی بابا کاواں دے روح سیل ثواب کر دیا، بابا نیب دے، بابا بلے شاہ دے، ابو علی کلندر دے روح سیل ثواب کر دیا، حضرت سری سنتی رحمۃ اللہ دے، معروف کرخی رحمۃ اللہ، حضرت بلاول دنار رحمۃ اللہ، حضرت پیر میر علی شاہ، حضرت ابراہیم ادم، حضرت ماہر رابعہ بصری، حضرت سید غلام حسن شاہ درون سیل ثواب کر دیں، غلام حیدر شاہ درون سیل ثواب کر دیں، حضرت یا پروردگار عالم جننے بھی اولیاء اعظام بزرگان دین مومن مومنات درون سیل ثواب کر دیں، پیر علاء الدین صدیقی کبیر، پیر کبیر علی شاہ مولا کریمہ جو نہ علیہ خانہ دنیا سرما کے نور سیل ثواب کر دیں، یا پروردگار عالم جننے بھی اولیاء اعظام بزرگان دین جننے بھی خلیفہ حضور خواجہ قمر الدین سیالوی رحمۃ اللہ علیہ پروردگار انہوں نے سب مومنہ دی روح سیل ثواب کر دیا، پیر مراتب علی شاہ رحمۃ اللہ سیل ثواب کر دیا، حضرت ویسے کرنی، حضرت بلال سلیمان فارسی، حضرت حمزہ، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ سیل ثواب کر دیا، ممتاز قادری، علم دین شہید عمر چیمہ، آصف فریدی، یا اللہ جننے سلسلے طریقت چشتیہ، نقشبندیہ، سروردیہ، ویسیہ، قادریہ، شاذلیہ اور جننے بھی مطلب کی دنیا سرما کے نور سیل ثواب کر دیا، اور یا پروردگار عالم جتنے بھی شہید نے مولا کریمہ فلسطین دے، کشمیر دے، پاکستان دے، یا پرور جس تے مومن مسلمان شہید و ناحق مولا قتل کیتا گیا نے سب مومن دی روح سیل ثواب کر دیں یا اللہ نے سب دی تربت تے کروڑا حرم تا فرما اور انہاں دا بہتر بدلہ بھی عطا فرما، یا پروردگار عالم اپنے پیارے محبوب دا صدقہ، پیر رحیمی اور کریمی دا صدقہ، پہلیاں امتاں دے روزے محشر تک آنے والی سرکار دی ساری امت، یا اللہ جننے بھی مومن مومنات اولیاء اعظام بزرگان دین ان سب مومن مومنات دی روحاں نوں سیل ثواب کر دیں، یا اللہ بالخصوص میرے والد گرامی رحمۃ اللہ پاک آپ دے والدین دی روح نوں سیل ثواب کر دیا، پر میرا پاک لجپال میرا نسکر شاہ، میرا اکبر شاہ رحمۃ اللہ پاک آپ دے والدین آپ دے مریدین دی روح نوں سیل ثواب کر دیں، یا اللہ انہاں بزرگاں دے وسیلہ جمیلہ دے نال حاضرین دے وچ جو انہاں دنیا دے سفر میں آ گیا مولا دی روح نوں سیل ثواب کر دیں، اور جتنے بھی دوست بیلی پڑھ
کے ذکر کر کے کلمہ کلام دیندے یا اللہ جنہاں ولو کہندے رہندے انہاں سب مومناں دی روح سہل ثواب کر دے یا اللہ صاحب دے درجات دی بلندی عطا فرما یا اللہ فیصل ہے مولا کریم دی والدہ دی روح سہل حاجی رضا ہے انہاں دے والدین دے روح سہل ثواب کر ظاہر ہے دی والدہ انہاں دے پیرو مرشد دے روح دی گھر دی والدہ دے روح سہل ثواب کر دے اور انہاں دی دادی دادا نانی نانا سب دے روح سہل ثواب کر دے مولا پروردگار یا پروردگار عالم بالخصوص عرفان ہے مولا کریم دے خاندان دے بھی جننے دنیا سرمال الطاف ہے دے خاندان دے بھی جننے دنیا سرمال ان شاء اللہ ثواب کر دے ہیں یونس ہے مولا کریم انہاں دے والدین دادی دادا نانی نانا انہاں دا بھائی انہاں دے بہنوئی انہاں دی گھر دے اہل خانہ جننے بھائی وال انہاں سب مومناں دی روح جو بھی انہاں دے خاندان دے ان شاء اللہ عمر ندیم ہے انہاں دے خاندان دے جننے دنیا سرمال عمر پٹھی ہے یا اللہ دے والد چاچا دی سسر دی روح سہل ثواب کر دے امجد بٹ ہے انہاں دے والدین دے روح سہل ثواب کر دے حاجی پرویز صاحب انہاں دے والدین دادی دادا انہاں دی گھر دی والدہ انہاں دے نو دے والد روح سہل ثواب کر دیا جو بھی انہاں دے اہل خانہ دنیا سے ماں کے انسان راجی ریاض ہے انہاں دی بیوی اور انہاں دے والدین اور جو بھی انہاں دے اہل خانہ مولا شعیب ہے مولا کریم او دا سسر دی روح سہل ثواب کر دے یا پروردگار جن نے دوست بیلی پڑھ کے ذکر کر کے دندے اس میں جو بھی انہاں دی خاندان دا دنیا سے ماں کے سب روح سہل ثواب کر دے یا اللہ بشرا دے والد روح سہل ثواب کر دیا آصف ہے ڈاکٹر منان ہے انہاں دے والد روح سہل آجا نصیر انہاں دی بھابی مولا کریم انہاں دی روح سہل ثواب کر دے یا پروردگار عالم بابا رو دی بیوی انہاں دے والدین انہاں دے زندہ پیر دے روح نو سہل ثواب کر دیں یا پروردگار بشرا مولا کریمہ بالخصوص بالکل جو یہ دے مامے دے روح نو سہل ثواب کر دیں نوشین دے والد دے روح نو سہل ثواب کر دیں یا پروردگار عالم عمران عباس ہے ادھے والدین دے روح نو سہل ثواب کر دیں کامران منیر ہے مولا کریمہ ادھے والدین دے روح نو سہل ثواب کر دیں یا پروردگار عالم جننے بھی دوست بیلی پڑھ کے ذکر کر کے دیں جو بھی انہاں دے خاندان دا دنیا سرما کے سب مومناں دی روح نو سہل ثواب کر دیں نہیں میں مولا کریمہ نے والدین دے روح نو سہل ثواب کر دیں سورے دے روح نو سہل ثواب کر دیں یا پروردگار سب دی تربت تے کروڑ حرم عطا فرما سب دی اگے دی منزلاں آسان فرما کروڑ کرو سرکار دو علیہ وسلم دا انہاں نو پڑھوس نصیب عطا فرما مبشر ہے ادھے خاندان دے بھی جننے بھی اس محفل شامل مولا کریم جو بھی انہاں دے خاندان دا دنیا سرما گیا انہاں سب مومن مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں یا اللہ جی نے سب دے درجات دی بلندی عطا فرما محمد علی دے والد دے روح نو سہل ثواب کر دیں آمین یا پروردگار عالم جنہ دوستاں بیلیاں نے بھی کہا مولا کریم جو بھی انہاں دے اہل خانہ مولا کریم میاں وارث ہے مولا کریم اودے خاندان دے بھی جننے دنیا سرما گئے سہل حافظ اسلم ہے اودے خاندان دے بھی جنہ بھی پڑھ کے دیتا ہے پروردگار تو سب نو جاننے اور جو بھی انہاں دے خاندان دے دنیا سرما گئے سب مومن مومنات دی روحاں نو سہل ثواب کر دیں آمین یا اللہ سب دی تربت تے کروڑ حرم عطا فرما اور سب دی اگے دی منزلاں آسان فرما کروڑ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا انہاں نو پڑھوس نصیب عطا فرما یا پروردگار بڑے بدکاراں سیاہکاراں گناہگاراں کچھ بھی ہیں تیرے بندے تیرے پیارے محبوب دے امتی ہیں پروردگار تیری دنیا تے آئے تیری رضا نال تیری دنیا تے رہن لگے تیری رضا نال تیری دنیا تو جانا بھی تیری رضا دے نال یا اللہ جی تو خالق ہے تو مالک ہے تو پالن ہار ہے یا پروردگار صرف اور صرف تیری ذات وحدہ لا شریک ہے صرف اور صرف تیری ذات تعریف دے قابل مولا کریم تیری ذات عبادت دے لائق ہے یا پروردگار سب نو تو پیدا کرنے والا تیری ذات نو کسے پیدا نہیں کیتا یا پروردگار تو ہمیشہ رہے گا یا پروردگار ہر چیز فنا ہے یا پروردگار ہر چیز تو قادر ہے یا پروردگار تیری اجازت بغیر کسی کک دے ہلنے دی مجال نہیں ہے یا اللہ تو بڑا رحیم ہے تو بڑا کریم ہے یا وہ تو ستار ہے تو غفار ہے یا اللہ تنو اپنی شانہ دا اپنی ربوبیت دا واسطہ یا اللہ ساڈے سارے مومن مسلماناں دے اگلے پچھلے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ جی تانوں سارے اختیار جے چاہو ساڈے گناہاں نوں نیکیاں وچ بدلی کر دیو یا اللہ جی بے ہدایتاں نوں ہدایت عطا فرماؤ یا اللہ بے نمازیاں نوں نماز پڑھنے دی توفیق عطا فرماؤ یا اللہ بے روزداراں نوں روزدار عطا فرما یا اللہ بے چین دلاں نوں چین عطا فرما یا اللہ شر شیطان شر خناس شر منافقین تو محفوظ فرما یا اللہ روز محشر اپنے پیارے محبوب دی پاک بارگاہ دی شرمندگی تو بچائیں یا اللہ جی اس دنیا تے ساڈے گناہاں تے پردے پائے نے روز محشر بھی ساڈے گناہاں تے پردے پائے یا اللہ حضور دی ساری امت نوں روز محشر بغیر حساب و کتاب جنت الفردوس عطا فرمائی یا اللہ سانو او نہ چھو کریں جنہاں تے تیرا انعام ہے سانو ساڈے حال تے نہ چھڑ یا اللہ سانو او نہ چھو کریں جنہاں بغیر بے حساب و کتاب جنت الفردوس عطا فرمائی یا اللہ روز محشر حضور دی ساری امت دی بخشش یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی ساری امت دی بخشش فرما دے یا اللہ بغیر حساب و کتاب سرکار صلی اللہ علیہ وسلم دی ساری امت نوں بخشش فرما دے یا اللہ سب نو جنت الفردوس عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے اپنی رحمی کریمی دا صدقہ
جڑیاں بیٹیاں پریشان رشتے واتی مولا کریم نے بہتر رشتے عطا فرما بنیاں مین ایدیاں مشیرہ دے بہتر رشتے عطا فرما اور بھی جنہاں نے کہے مولا کریم انہاں دی بیٹیاں دے بہتر رشتے عطا فرما یا اللہ جنہاں بے اولاد نے مولا کہ نیک اور صالح انہاں نوں اولاد عطا فرما جڑے بیٹیاں دی خواہش رکھدے نیک اور صالح بیٹے جنہاں بیٹیاں دی خواہش رکھدے نیک اور صالح بیٹیاں عطا فرما یا اللہ عثمان نوں بھی نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ رائیاں دی بیٹیاں مولا کریم انہاں نوں نیک اور صالح اولاد عطا فرما یا پروردگار عالم اور بھی جنہاں نے کہے مولا کریم بے اولادیاں مولا کریم نیک اور صالح اولاداں عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دا صدقہ اپنی رحمی اور کریمی دا صدقہ یا اللہ سانو اپنے والدین دی خدمت تابعداری کرنے نصیب عطا فرما یا پروردگار انہاں دی دعاواں حاصل کرنے دی توفیق عطا فرما یا اللہ بالخصوص میری اماں جی نوں صحت کلی عطا فرما یا اللہ انہاں دی صحت انہاں دی عمر دے وچ برکت عطا فرما یا اللہ انہاں دا سایہ ساڈے تے دیر ہو کے قائم دائم رکھی یا اللہ جی میری بیٹی نوں صحت تندرستی عطا فرما میری بیوی نوں صحت میرے بچیاں نوں صحت تندرستی عطا فرما یا اللہ دی ہمشیراں نوں صحت تندرستیاں عطا فرما یا پروردگار عالم اپنے محبوب دے صدقے افضائے مولا کریم اونوں صحت تندرستی عطا فرما او دے خاوند دے کاروباری زندگی برکتاں عطا فرما یا پروردگار عالم ڈنگی علی مائی مولا کریم جو دے معاملات میں پریشان ہے بچے دی مولا کریم دے بچے نوں نیک ہدایت عطا فرما ماں باپ کی خدمت کرنی نصیب عطا فرما منڈی باولدین علی مائی مولا کریم دے بچیاں دے کاروبار دی برکتاں عطا فرما انہاں نوں صحت تندرستی عطا فرما افضل ہے ایدی بیٹی دی مشکلاں پریشانیاں دی اتفاق اور محبت عطا فرما دے بچیاں نوں کامیابیاں نصیب عطا فرما یا پروردگار بشرا مولا کریم دے بچیاں نوں کامیاب عطا فرما انہاں دے مال و رزق برکت عطا فرما یا اللہ ایدی بیٹی نے بھی صحت تندرستی عطا فرما انہوں بھی صحت تندرستی عطا فرما جی بچیاں نے بھی صحت تندرستی عطا فرما جی والدہ نے بھی مشیرہ نے بھی آپ اتفاق اور محبت اور صحت کلی عطا فرما یا پروردگار حاجی ریاض نے صحت تندرستی حاجی پرویز صاحب انہاں دی بیوی نے صحت تندرستی عطا فرما ظہیر دے والد صاحب نے صحت یونس صاحب نے صحت تندرستی دے بھائی نے صحت تندرستی عطا فرما اور بھی جن دوست بیلی بیمار نے مولا کریم خود بیمار نے والدین بیمار نے یا اللہ سب نے صحت کلی عطا فرما یا پروردگار عام کامران نے صحت تندرستی عطا فرما یا اللہ اپنے فیصلے ان سے تندرستی عطا فرما یا اللہ اپنے پیارے محبوب صدقے دی مشیرہ نوں نیک اور صالح اولاد عطا فرما یا اللہ انہوں بھی بیٹا عطا فرما یونس نوں بھی بیٹا عطا فرما یا پروردگار سرفراز نوں بھی بیٹا عطا فرما یا اللہ جی دادا جی دے درجات دی والدین دے درجات دی بلندی عطا فرما جی بیوی نوں سے تندرستی عطا فرما یا اللہ جی بیوی دے بھائی نوں سے تندرستی عطا انہوں بھی سے تندرستی عطا فرما یا پروردگار انہاں دوستاں بیلیاں دے مال و دولت رزق برکت عطا فرما یا پروردگار اپنے پیارے محبوب دا صدقہ اپنی رحمی اور کریمی دا صدقہ یا اللہ سب دے اپنی رحمت اور اپنا کرم اور اپنا فضل فرما دے یا پروردگار اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دے صدقے اپنی رحمی اور کریمی دے صدقے جنہاں دوستاں بیلیاں نے مال و دولت رزق خرچیا اس مولا کریم اہتمام کیتا تیرے محبوب دا ذکر وچ یا پروردگار نے مال و دولت رزق وچ برکت عطا فرما یا پروردگار تیری دیتے تیری بارگاہ وچ پیش کر رہے عقید جا نظرانہ مولا کریم اپنی شان دے مطابق انہاں نوں اجر و ثواب عطا فرما اور انہاں دے مال و دولت اور رزقاں دے وچ بھی برکتاں عطا فرما یا پروردگار اپنے پیارے محبوب دے جوڑیاں پاکاں دا صدقہ اپنی رحمی اور کریمی دا صدقہ جن دوست بیلی بھی آئیں جو بھی دی نیک خواہشات ہے وہ صرف اور صرف تیرے محبوب دی رضا اور تیری رضا حاصل کرنے والی آئیں یا پروردگار عالم انہاں نوں میرے گناہاں دی سزا نہ دیں یا اللہ تیری خوشنودی حاصل کرنے والی تیرے محبوب دی خوشنودی حاصل انہاں دے صدقے میرے گناہاں نوں معاف فرما دے یا پروردگار عالم میرے بچیاں نوں صدقہ جاریہ بنا دے میری ذات واسطے یا اللہ انہاں دے بچیاں نوں صدقہ جاریہ بنا دے انہاں دے واسطے یا پروردگار اپنے پیارے محبوب دا صدقہ اپنی رحمی اور کریمی دا صدقہ یا اللہ حاضرین دی ساری نیک دلی مراداں پوریاں فرما آمین یا اللہ بالخصوص مولا کریم عامر ندیم ہے یا اللہ ادھے مکان دا کوئی بہتر جسوہ پیدا فرما جدی اس مشکل نو انسان فرما دے مبشر دے رخدار دا کوئی بہتر جسوہ پیدا فرما یا پروردگار انہوں بھی کامیابی نصیب عطا فرما یا پروردگار عالم اور بھی جن دوست بلی ظہیر ہے دے بچے دے آمن دی انسانی پیدا فرما فیاض ہے مولا کریم او دی بیوی دی روح نے بھی سہلے ثواب کر دیا تائے دی روح نے بھی سہلے دے والد دی روح نے بھی سہلے ثواب کر دیا یا اللہ دے بچے دے آمن دے وچ بھی آسانیاں پیدا فرما یا پروردگار اپنی رحمت اور اپنا کرم و فضل فرما یا مالکہ کریمہ جنہ جنہ پڑھ کے بابا جی مولا کریم اپنے محبوب دا صدقہ کرم و فضل فرما دے یا کریم یا کریم یا رحیم یا رحیم یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا پروردگار بالخصوص میرے بچیاں نوں دنیا تے کسے دا وی محتاج آمین اپنا اور اپنے پیارے محبوب دا ہی محتاج رکھی یا پروردگار انہاں دی آخرت بھی سونی کر دے اور دنیا بھی سونی کر دے میرا پاک لج پاک دی اولاد نوں نیک ہدایت عطا فرما اپنے
بزرگاں دے عقائد نو سمجھنے دی انہاں دے نقشے قدم تے چلنے دی توفیق عطا فرما میری مشیرہ گان یا اللہ نے بد عقیدگی ہے دور فرما اپنے بزرگاں دے عقائد نو سمجھنے دی انہاں نوں توفیق عطا فرما یا اللہ ذاکر نو رہائی نصیب عطا فرما مزمل نو رہائی نصیب عطا فرما یا اللہ شبیر کی بیوی نو صحت تندرستی دی والدہ نو صحت تندرستی عطا فرما یا پر بنیامین مولا کریمہ ایدیاں مشکلیں ایدیاں پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا پروردگار عالم اپنی کریمی اپنی رحیمی دا واسطہ سب دوستاں نے مال و دولت دی برکت عطا فرما یا اللہ شعیب نو نیک اور صالح بیٹا عطا فرما یا اللہ ایدیاں بیٹیاں نو نبی پاک علیہ السلام دا عشق و محبت عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے راجہ نصیر ہے دے بیٹیاں نو نبی پاک علیہ السلام دی الفت اور محبت عطا فرما یا پروردگار جننے بچے بھی آمدے نے اس محفل وچ پروردگار عالم اپنے پیارے محبوب دا صدقہ اپنے والدین دی صدقہ جاریہ بنا دے یا نبی پاک علیہ السلام دا عشق و محبت عطا فرما آمین یا پروردگار جو منگے آؤ بھی عطا فرما دے جو نہیں منگ سکے ساڑھا دی بہتر اپنے محبوب دا صدقہ عطا فرما دے ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب حساب المیزان استغفر ربی من کل ذنب وتوب الیہ اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار اللہم اجرنی من النار یا اللہ بالخصوص میرے پیر و مرشد دے بچیاں نو اپنی اتفاق اور محبت عطا فرما نوری نو کامیابی عطا اثر چارہ نو صحت تندرستی عطا فرما ان کی مشکلات پریشانیاں بھی دور فرما یا پروردگار عالم اپنے محبوب دا جوڑیاں پاکاں دا صدقہ سب مومن مومنات کی اپنی رحمت اور کرم اور فضل فرما آمین یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذو الجلال والاکرام یا سمیع یا بصیر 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 یا پروردگار بالخصوص عمران نو رہائی نصیب عطا فرما یا اللہ ان سارے گندے لوگاں تے انو فتح نصیب عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے انہاں گندے لوکاں تو نجات عطا فرما اور انہاں نو ذلیل و رسوا بھی فرما یا پروردگار عالم پاکستان نو اندرو باہروں اور خطرات تو محفوظ فرما اور پاکستان دے وچ رہن والے نو عقل اور شعور عطا فرما یا پروردگار مالک تو رازق تو پالنہار تو اے جھوٹے بتاں پیچھے لگے پھر مولا کریمہ اپنے محبوب دے صدقہ سانو نیک ہدایت عطا فرما دے یا پروردگار سانو نیک ہدایت عطا فرما دے یا اللہ سانو نیک ہدایت عطا فرما دے یا اللہ تیرا ہی فرمان ہے جڑی قوم اپنے حالات نو بدلی نہ کرنا چاہے اسی دے حالات بدلی نہیں کر دے یا اللہ سے اپنے حالات نو بدلی کرنا چاہنے ہیں انہاں گندے لوگاں تو نجات چاہنے ہیں نیک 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 بندہ مولا کریمہ سانو راہنما چاہیے یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقہ ساڈیاں بدکاریاں سیاکاریاں گناہگاریاں بے شک تیرے فرمان برحق سچن کہ جیہو جی قوم اوہو جو حکمران یا اللہ جہو جی ایسی ہیں یہو جی ساڈے گندے لوگ ساڈے تے مسلط ہیں یا اللہ ساڈے گناہاں نوں معاف کر کے انہاں تو نجات عطا فرما یا پروردگار عمران دی غیب چوں مدد کرتے ہیں انہاں تے فتح نصیب عطا فرما فلسطین نو کامیابیاں نصیب عطا فرما انہاں دی غیب چوں مدد فرما کشمیر عراق ایران فلسطین چچینیا سوڈان غزہ یمن سیریا برما فلسطین یا اللہ سب تے اپنی رحمت اور کرم و فضل فرما دے یا اللہ انہاں مسلمانوں نے اپنی اطاعت اور محبت عطا فرما یا اللہ یا رحمان یا رحیم یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم یا واحد یا ذل جلال والاکرام یا واحد یا ذل جلال والاکرام یا واحد یا ذل جلال والاکرام یا ارحم الراحمین خیر الراحمین یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر یا سمیع یا بصیر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي يا ربنا اغفر لي ولوالدي يا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان ربك رب العزة عما يصفون سلام على المرسلين والحمد لله رب العالمین کہتے رہتے ہیں بندے تیرے دعا کے واسطے پوری کر دے ہر بے کسو مجبور کی بحق لا الہ الا اللہ محمد رسول برحمتک یا ارحم الراحمین آمین